فرماتے ہیں کون لے کے آئے گا؟ جنہیں اٹھیا بول کے کہنے لگا میں لے کے آواں گا۔ اللہ دے نبی سلیمان فرماتے ہیں کنی دیر دے اندر تخت لے کے آئے گا؟ بول کے آندہ وے تمہاری اٹھن تو پہلے پہلے تختی آ جائے گا۔ فرمایا نا اس تو بھی پہلے چاہیے دا میں۔ پھر عاصم بن برقیہ اٹھ کے بول کے آندہ میں لے کے آواں گا۔ اللہ دا قرآن کہندہ میں اللہ دے نبی سلیمان فرما دے رہے کنی دیر دے میں چلے کے آئے گا۔ اور بول کے آندہ میں قرآن کے نقال اللذی عندہو علم من الکتاب انا آتیکا بگی قبل ان یرتد الیکا طرفک۔ عاصم بن برقیہ بول کے آندے نے نبی اللہ اکھیاں بند کر کے کھولے آجے تختی آجائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسولك الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت درود پاپڑی الصلاة والسلام علیک یا رسول اللہ مل کے پڑھئے والا آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب اسرا کے دولہ ملجا و مأوى جنابی احمدی مجتبہ حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عبدی پاک بارگ علیت اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیوں آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمیدی سورہ الکہف اس دی آیہ کریمہ 28 پارہ نمبر 15 تلاوت کرنے دے شرف حاصل کیتا دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے تو قرآن مجید فرقان حمید اندر سب تو پہلے
میں عرض کرانگا کہ ماہ سفر المظفر دا مہینہ اس ساڈے مقدراں دا حصہ بنے ہاں. اس پورے مہینے دا تعلق اللہ والیاں دے نال ہے. اس مہینے دے اندر حضرت حضور داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا عرص مبارک پیر مہر علی شاہ صاحب اعلیٰ حضرت فاضلی بریلی شاہ امام احمد رضا خان فاضل بریلوی آپ دا عرص مبارک اور حضور خواجہ شمس اللہ عارفین پیر سے آل دا عرص مبارک غالباً بے شمار عرص مبارک اس مہینے دے اندر بڑی محبت دے نال منائے جاندے نے. اور جتنے بھی حضور دے غلام نے مریدین نے سارے اپنے اپنے مرشد دی بارگاہ دے وچ حاضری دیندے نے. تو میں قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیا کریمہ دا تعلق اللہ والیاں دے نال ہے. تسی ذرا ادھر آؤ میرے کول, اٹھو ادھر آ جاؤ, ہاں ادھر ایتھے آ جاؤ, اے جگہ تہاڈی اے جگہ. اللہ والیاں دے نالے توجہ فرمانا. اللہ نے فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ. اللہ نے اس آیا کریمہ دے اندر ایک طریقہ دسیا سانو. طریقہ کس چیز دا کہ میری بارگاہ تک تواڈی رسائی کدوں ہو سکتی. توجہ فرمانا. فرمایا کہ میرا اگر تسی قرب چاندی ہو, میری بارگاہ تک رسائی چاندی ہو, تو اللہ نے طریقہ دسیا. طریقہ کی اللہ فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ. فرمایا کہ اے بندے انہاں لوگاں دے نال اپنی سنگت رکھ. اے میڈیاں گلاں لے کے آئے تساں یقیناً نہیں سنیاں ہون گیاں. میں بڑی محنت کر کے تواڈے سامنے رکھن لگا ماں, اور سنیاں بھی ہون گیاں. اللہ سلامت رکھے. ایک بار ہاتھ چکے مبنا بول سبحان اللہ. اللہ نے طریقہ دسیا اپنی بارگاہ تک رسائی دا, اپنی بارگاہ دے وچ قرب پاون دا. وہ طریقہ کی یہ توجہ فرمانا. اللہ نے فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ وَاصْبِرْ نَفْسَكَ. اے بندے اپنی جان, نفسکا اے بندے اپنے آپنو, اے بندے اپنی جان, یدعونا مع الذین یدعون ربهم بالغداة والعشی. فرمایا انہاں لوگاں دی سنگت دے نال جوڑ کے رکھ جیڑا میرا دنے بھی ذکر کر دینے راتی بھی ذکر کر دینے. انہاں لوگاں دے نال سنگت رکھ, انہاں لوگاں دے نال یاری رکھ, انہاں لوگاں دی صحبت اختیار کر, انہاں لوگاں دی محفل دے اندر بیٹھ. فرمایا کیڑے, فرمایا فرمایا کہ جیڑے میرا ذکر دن نو بھی کر دینے رات نو بھی کر دینے, دنے بھی ذکر رات بھی ذکر, یریدون وجہ. اور انہاں دا ارادہ کی ہوندہ ہے ہر وقت میری رضا دے طلبگار ہوندے نے, اللہ دی رضا دے طلبگار ہر وقت. اچھا اے جڑی آیا میں کریمہ پڑھی ہے دیکھو, اے دے اندر اللہ نے حکم دیتا ہے سانو. کی دیتا ہے یار, تھکے بیٹھے ہو اچھا کر کے بولو سبحان اللہ. اللہ نے سانو حکم دیتا ہے. کس چیز دا حکم؟ اللہ فرمانتا ہے کہ میرے بندے اگر تو میرا قرب چاہنا ہے نا, اللہ دا قرب, ویسے تے نماز 5 وقت دی فرض ہے, نوافل دے نال اللہ دا قرب بندہ پا لینا ہے. فرمایا اگر تم میرا قرب چاہنا ہے تو پھر تو کی کرنا ہے؟ فرمایا انہاں لوگاں دے لڑ لگ جا, انہاں دی سنگت اختیار کر. تیری سنگت, تیری یاری, تیرا یارانہ, تیرا تعلق انہاں دے نال ہونا چاہیے ہے جیڑے میرا دنے بھی ذکر کر دینے,
رات نو بھی ذکر کرتے ہیں. میری ملت دے نوجوانوں پھر جدوں اسی انہاں لوگاں دے سنگت اختیار کرانگی وہ کون لوگ نے جنہ دیاں راتاں ذکر دے اندر گزرتیاں نے جنہ دا دن بھی ذکر دے بچ گزرتا بھی ساری رات نوافل دے اندر وہ لوگ اللہ دا قرب حاصل کرتے نے. توجہ فرمانا حدیث پاک دے بچ آندا کہ جدو بندہ اللہ دا قرب حاصل کرتا نا پھر بندہ رب دی قریب ہو جاندا ہے. رب بندے دے قریب ہو جاندا ہے. دیکھیا جے دیکھ توجہ لطف اٹھایا جے ہے تو بولو سبحان اللہ. بندہ رب دے قریب بندہ رب دے قریب بندہ رب دے قریب رب بندے دے قریب رب بندے دے قریب ہو جاندا وے. جدوں رب بندے دے قریب ہوندا بندہ رب دے قریب ہوندا ہے اس وقت پھر حدیث پاک دے اندر آندے تے پھر فرمایا حدیث قدسی وبصرہ الذی یبصر بی. اللہ فرماندا ہے میں اودیاں اکھیاں بن جانا. دیکھو دیکھو انداز دیکھو حدیث قدسی ہے. اللہ فرماندا ہے میں اودیاں اکھیاں بن جانا وا. جدوں بندہ میرا ہو جاندا وے فرمایا ویادہ التی یبطش بہا میں اس دے ہاتھ بن جانا جنہ ہتھاں دے نال او پکڑدا. کمال ہو گیا. اللہ فرماندا ہے میں اودیاں اکھیاں بن جانا جدوں بندہ میرا قرب حاصل کردا ہے جنہ اکھیاں دے نال ویکھدا ہے میں اودے ہاتھ بن جانا جنہ ہاتھاں دے نال پکڑدا ہے. اللہ فرماندا ورجلہ التی یمشی بہا. اللہ فرماندا ہے میں انہاں دے قدم بن جانا جنہ قدماں دے نال او تردے نے. کدوں جدوں بندہ رب دا ہو جاندا ہے. اگلی گل سنیا جی پھر فرمایا وَإِن سَأَلَنِي لَأُعْتِيَنَّ. پھر سوال میری بارگاہ دے وچ او کر دینے سوال او کر دینے. دنیا کہندی ہے تسی ولیاں دے بوے تے کی لین جاندے ہے توجہ آندے نے ولیاں دے بوے تے کی لین جاندے ہو. اسی لین کی جانے ہیں توجہ کرنا اسی لین کی جانے ہیں. جدو بندہ حدیث قدسی دے وچ آندا ہے اللہ فرماندا اس بندے دیاں مکھیاں بن جانا جنہ اکھاں نہ ویکھدا ہے. میں او دے ہاتھ بن جانا جنہ ہتھاں دے نال پکڑدا ہے. میں او دے قدم بن جانا جنہ قدماں دے نال تردا ہے. پھر انج کر کے ہاتھ چک کے دعا او کرتے نے سوال او کرتے نے میں عطا کری جانا. اسی تے انہاں دے بوے تے اے لین جانے ہیں اسی جانے جی حضور دعا کرے جی اللہ دی بارگاہ. اے نہیں اندے پیر صاحب تسی تے آ جی اسی یہی جا کے آنے ہیں نا حضور اللہ دی بارگاہ دے وچ دعا کرے جی اللہ دی بارگاہ دے وچ دعا کرے جی. اسی بھی اتھے جا کے نا حضور دعا کرے جی اللہ دی بات. پھر حدیث قدسی دے وچ رب کہہ رہے ہیں پھر وہ ہاتھ چک کے دعا او کر دینے عطاواں میں کر دینا میں عطا کرنا وا. میری ملت دے نوجوانوں اللہ حکم دے رہے ہیں انہاں لوگاں دی سنگت اختیار کرنی ہے انہاں لوگاں دے نال یارانہ رکھنا ہے انہاں لوگاں دے نال محبت کرنی ہے. فرمایا جیڑے لوگ میرا دنے بھی ذکر کرتے ہیں جیڑے لوگ میرا راتی بھی ذکر کرتے ہیں. میری ملت دے نوجوانوں میری گل جیڑی ہے میری گل انہاں دے نال ہے. یاد رکھیا جی جیڑے اللہ دے ولیاں نو منن والے نہیں. بولے ایک بار محبت نہ بولو سبحان اللہ. سب بندیاں دی آواز ہیں ڈٹ کے بولو سبحان اللہ. ساڈی گل کس بندے دے نال ہے جڑا ولیاں دا منن والا ہے. الحمدللہ سارے ہاتھ کھڑے کرو جڑا اللہ دے ولیاں دے منن والا ہے. اپنے باپ نو تو بھی اسی ماننے ہیں نا سارے باپ نو من دینے بھئی ٹھیک ہے کہ جڑا مرشد ہوندا رہنمائی کردا بھی ٹھیک ہے انہیں رہنمائی کرنی ہوندی ہے. توجہ فرمانا اسی میرا جیڑا اس بندے دے نال میرا میں اس بندے نو کہنا چاہنا ماں ساڈا تعلق صرف او دے نال ہے کہ جڑا اللہ دے ولیاں نو منن والا ہے تے جڑا نہیں مندا نہ مننے میری گل صرف منن والے دے نال ہے. توجہ تو محبت نہ بولو سبحان اللہ. اسی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم یاد رکھیا جی یہ جڑا قرب نہ رب دا یہ کیویں ملدا ہے. توجہ فرمانا اگر اسی مصطفیٰ دی اطاعت کریں گے نبی دا قرب سانو حاصل ہو جائے حضور دے نال سانو محبت ہو جائے
حضرت سیدنا صدیق اکبر نہ محبت ہو جائے، عمر فاروق نہ محبت ہو جائے، عثمان غنی نہ محبت ہو جائے، مولا علی دے نال محبت ہو جائے، پنجتن پاک دے نال محبت ہو جائے، نبی دے اصحاب نال محبت ہو جائے، حضور دے تابعین جڑے نے انہاں نال محبت ہو جائے، نبی دے صحابہ نال محبت ہو جائے، تابعین نال محبت ہو جائے، تابعین دے منن والے دے نال محبت ہو جائے، حضرت خواجہ اجمیری دے نال محبت ہو جائے، داتا علی حجویری دے نال محبت ہو جائے، پیر مہر علی شاہ صاحب دے نال محبت ہو جائے، پیر سیال دے نال محبت ہو جائے، یا اللہ ایسی جدو انہاں لوکاں دے نال انہاں ہستیاں دے نال ساڈی محبت ہو جائے گی، جدو اسی انہاں دے قدماں دے وچ بیٹھاں گے، یاد رکھنا اللہ فرما رہا ہے انہاں نال سنگت لا، انہاں نال یاری لا، انہاں دی محفل دے وچ بیٹھ، جیڑا میرا ذکر دنے بھی کر دینے راتی بھی کر دینے، خدا دی قسمیں اج بھی داتا علی حجویری دے آپ تے قدمین شریف ہم دے وچ بن چلے جاؤ نا تے آج بھی تسی ویکھو ویکھی ویکھو گے دن بھی قرآن پڑھیا جاندہ ہے، رات بھی قرآن پڑھیا جاندہ ہے، کیونکہ انہاں قرآن دی لج رکھی، انہاں دین دی تبلیغ کی تھی۔ میری ملت دے نوجوانوں ساڈا تعلق انہاں لوگاں دے نالے ہے، توجہ تے محبت نہ بولو سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا پیڑا بندہ ہوندہ نا تے چنگا بندہ، او دی مثال نبی پاک نے دیتی، چنگے تے برے بندے دی، حدیث پاک ہے، حدیث پاک کوئی اپنے کلوں میں گل نہیں کرتا پیا، حضور دا فرمانے میرے نبی فرمانے نے چنگے تے پیڑے بندے دی مثال انجے کہ جے میں عطر والا ہوئے نا خوشبو والا تے لوہار ہوئے لویا کٹن والا، یہ دو بندیاں دے نال تشبیہ دیتی کہ میں آپ فرمانے نے چنگے بندے دی مثال انجے بے جے میں عطر والا ہوئے نا تے تسی دکان دے وچ وڑ جاؤ نا، خوشبو تسی لئی لائی نہیں جیب دے وچ پا لو، باہر نکلو گے تو آڈے کو پھر بھی خوشبو آئے، نہیں بولے او خوشبوواں والی سرکار بول پو یار اچھا کر کے بولے سبحان اللہ۔ جے بندہ خوشبو نہ بھی لگائے جیب چ نہ بھی پائے دکان دے وچ چند کڑیاں کھلو کے باہر نکل آئے، یقیناً دے کپڑے دے وچوں خوشبو آئے گی۔ حضور فرماتے نے چنگے بندے دی مثال ہے تے جے بندہ چنگیاں دے نال رہے، توجہ فرمانا جے بندہ چنگیاں دے نال رہے نا تے او دے کو خوشبوواں آونیاں ہیں، او دے کو خوشبوواں آونیاں۔ حضور فرماتے نے پیڑے بندے دی مثال انجے لوہار لویا کٹدا ہوندا نا، کام نہ بھی نہ بندے نے کرنا ہے تے بندہ لاگے بیٹھ کے چنگیاڑیاں پہن گئی، چنگیاڑی پے گی اس دے کپڑے خراب ہون گے۔ میاں صاحب نے فرماندے برے بندے دی برے بندے دی صحبت یارو برے بندے دی صحبت بندے دی صحبتیاں رو جویں دکانیتا، اس واسطے کنہ دے نال اسی تعلق رکھنا ہے جڑے اللہ والے نہیں بولے ایک بار زبان ہلا کے محبت نہ بولو سبحان اللہ۔ جڑے اللہ اللہ کرتے نے جڑے دن بھی رب دا ذکر رات بھی رب دا ذکر یاد رکھے آجے، فقیر نے کدی خدائی دا دعویٰ نہیں کیتا، ہمیشہ خدائی دا دعویٰ کیتا تے امیر بندے نے کیتا ہے۔ او کی میں فرعون دیکھ لو، نمرود دیکھ لو، امیر سن، مال و دولت سی، آج تک ہسٹری اٹھا کے تسی دیکھو کوئی بھی فقیر انہیں خدائی دا دعویٰ نہیں کیتا۔ فقیر تے جڑا ہوندا ہے ایک نکرے لگ کے رب رب کرتا، نہیں بولے یار اچھا کر کے بولے سبحان اللہ۔
اللہ اللہ کردہ ہوں جے وَاسْبِرْ نَفْسَكَ اللہ فرماندہ ہے اے بندے جدو تو سنگت اختیار کرنی ہے نا یا جوڑنی ہے سنگت پھر انہاں دے نال جوڑی جیڑا میرا دینے بھی ذکر کر دینے تو راتی بھی ذکر کر دینے اچھا آگے دیکھو اللہ فرماندہ ہے یریدون وجہا وہ میری رضا تے طلبگار رہندے نے خدا دی قسم فقیر بندے نو دولت دی لوڑ نہیں ہوندی انہوں دنیا دی لوڑ نہیں ہے جیڑا پیر دنیا کٹھی کردہ وہ پیر نہیں جے ہے اور میں پوری ذمہ داری دے نال کہہ رہے ہیں فقیر بندے نو انہاں دے نال لالچ نہیں ہے انہوں صرف رب دا قرب چاہیے نہیں بولو چکر کے بولو سبحان اللہ تو جس نے دنیا دی دولت کٹھی کرنی ہے دا پیار دنیا دے نال یہ پیر نہیں ہے پیر ہو یہ جیدے دل چ دنیا دی محبت نہ ہوئے جے محبت ہوئے تو خدا دی ہوئے یا مصطفیٰ دی محبت ہوئے وہ بندہ پیر ہے یاد رکھے جے اللہ نے فرمایا جی جرانا لانا ہی جے کچھ حاصل کرنا ہی تو پھر تیری سنگت میرے ولیاں دے نال ہونی چاہی دیئے جڑے دنے بھی ذکر میرا کر دینے رات نو بھی ذکر کر دینے میرے ملت دے نوجوانوں پھر او دی رضا دی طلبگار رہن دینے اچھا دیکھو خدا دی قسمیں اللہ ساری دنیا رب دی رضا چاندی ساری دنیا رب دی رضا چاندی ہے تو رب مصطفیٰ دی رضا چاندی رب مصطفیٰ دی رضا چاندہ ہے تقوی اختیار یہ تقوی متقی پرہیزگاری یہ اللہ دا قرب تا ملے گا جے اسی متقی بن جائیے پرہیزگار بن جائیے دنیا دی محبت نو دل دے بچو کر دئیے پھر اسی متقی تے پرہیزگار بنا گے اللہ دے نال رشتہ پھر ساڈا جڑے گا پھر یاد رکھیا جے فذکرونی اذکرکم اللہ فرماندا بندے تو میرا ذکر کری جا میں تیرا ذکر کری جاواں ایدہ ترجمہ حضرت سخی سلطان باہو نے اپنے محبت بڑے انداز نال کیتا آپ کی فرماندے نے مرشد والے بیٹھے ہو ہاتھ چکی پر محبت نہ بولو سبحان اللہ نہیں بولے ڈٹ کے بولو سبحان اللہ پیر باہو فرماتے نے جیم تو چاہمیں جے تو چاہمیں اے وقتی مرشد دیاں ہوئے تلیمیاں مرشد نظران کرم دی دریسی کھل ویسام دل دیاں وہ کلیاں اینا کلیاں دی ایک لاکھوں سی اینا کلیاں دی ایک لاکھوں سی گل نازکی گل پھلیاں یا حضرت باغوں جنہ سانگ کیتا تو ولیاں نوجوانوں توجہ کریں جے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ میں دساں جے قرب رب دا چاندے ہو جے اللہ دے قریب ہی ہونا چاندے ہو نوجوانوں توجہ کریں جے پھر
محمد دا قرب حاصل کر لو، صدیق اکبر دا قرب حاصل کر لو، عمر فاروق دا قرب حاصل کر لو، نوجوان عثمان غنی دا، مولا علی دا قرب حاصل کر لو. یاد رکھے آجے نبی دے صحاب دا قرب حاصل کر لو، نبی دی آل دا قرب حاصل کر لو. اے جڑے سارے محمد غلام بلی نے انہاں دا قرب حاصل کر لو، انہاں دی سنگت اختیار کر لو. آؤ میں دساں یاد رکھے آجے جدو انہاں نہ محبتی ہو جائے گی، جدو نبی دے نال محبتی ہو جائے گی، جدو یاد رکھے آجے صدیق اکبر، عمر فاروق، عثمان غنی، مولا علی، نبی دی آل، نبی دے اصحاب، نبی دے منن والے، داتالیاں جویری، خواجہ اجمیری، پیر مہر علی شاہ امام احمد رضا خان، فاضل بریلوی، حضور پیر سیال، جدو اینا دے نال محبتی ہو جائے گی. یاد رکھے آجے پھر بندیاں تو قربی حاصل کر لے گا. آؤ توجہ کرے آجے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے کول ایک پینڈو ہی آیا، پینڈو نے آن کے عرض کی تھی اندہ کملی والے آن حدیث پاک دے وچی ہوندہ وے، اندہ کملی والے آن قیامت کدوں ہی آئے گی، قیامت کدوں آئے گی. بیک نبی دے صحابہ دا عقیدہ، بیک نبی دے صحابی دا عقیدہ، نبی دے صحابی نو بھی پتا سی محمد جان دینے، محمد جان دینے، محمد جان دینے، محمد جان دینے. کوئی جانے نہ یا نہ جانے ساڑھا عقیدہ میں نبی جان دینے. ہے توجہ میں اپنا بولو سے زندہ زندہ سرکار سرکار دیئے سرکار دیئے سرکار دیئے. لبیک لبیک یا رسول اللہ، لبیک لبیک لبیک. کوئی جانے یا نہ جانے ساڑھا کیتا کیے حضور نہیں بولے حضور حضور جان دینے، حضور جان دینے نہیں بولے آقا جان دینے، آقا جان دینے. کوئی جانے یا نہ جانا جانے بس آقا جان دینے. اچھا میرے البندے تھے میں ساریاں چیزاں میں لکھ کے لے آندیاں تو اڈے واسطے تازہ تازہ پر تسی نہیں بول دے. اللہ دے بندیو اللہ نے انی رحمت کیتی انی رحمت کیتی پھر بھی تسی انجی بیٹھے. ہاں کئیاں بندیاں دیاں موجاں لگ جانیاں نے، تیل دی بچت ہو جانی ہے، تے کئیاں دیاں بچاریاں دے کونی اللہ دے کام نے. پریشان نہ ہو، وہ بندیاں نو چیک کردہ ہے. وہ بھئی نالے ساڑھا ہے کہ یہ سارا کچھ ہوتا ہے نا، سارا کچھ ہوتا ہے. یہی آکھا کرو جی ہاں جنہ دکھاں وچ میرا دل بر راضی. اسی تے بھئی اس چیز دے وچ راضی رہنا نا. ہاں ہس دیا کرو اللہ دی بارگاہ دے وچ جویں تسی راضی ہو. تے پھر کی آکھنا رل کے پڑھو گے میرے نام. ساڑھا عقیدہ کیے آقا جان دینے، آقا جان دینے، آقا جان دینے، آقا جان دینے. کوئی جانے یا نہ جانے، کوئی جانے یا نہ جانے بس آقا جان دینے، آقا جان
دن آقا جان دن آقا جان دن دتیاں خبراں سب نو سن اچھا ہر نبی دی تصدیق میرے نبی نے کی تھی ہے میرے نبی نے فرمایا جنت بھی ہے دوزخ بھی ہے میرے نبی فرمایا قیامت بھی ہونی ہے میرے نبی نے فرمایا معاشر دا میدان بھی لگے گا میرے نبی نے بھی فرمایا کل قیامت دا دیانہ بھی ہوئے گا نفس و نفسی دا بھی عالم ہوئے گا پل سرات بھی ہوئے گا اتھو ننگ دے آنگے کچھ آنگے جڑے وچ ٹپکیاں پل سرات تو تھلے دوزخ دے وچ کھاندے آنگے کچھ آنگے جڑے بجلی دی طرح پل سرات تو گزر جان گے او کون آن گے جنہ دا عقیدہ ہے آقا جان دینے آقا جان دینے آقا جان دینے آؤ نوجوانوں توجہ کریں آجے صحابی نے عرض کی تھی کملی والے آؤ سونے آؤ قیامت قدوں آئے گی میرے نبی نے فرمایا تو قیامت کی تیاری کی تھی قیامت واسطے کی تیار کی تائی نوجوانوں توجہ کریں آجے بول کے آندے نا کملی والے آؤ میں کچھ بھی نہیں تیار کیتا ہوں نہ نمازہ تے مانے سونے آنا روزیاں تے مانے نہ حج تے زکاة تے مانے اوہ آجی اسی نمازہ پڑھنے آؤ بندہ 5 وقت دی نماز جماعت دے نال پڑھے وہ بندہ آندہ میں پکا بخشے آئے ہویا میں پکا بخشے آئے ہویا میں جنتیاں انہاں تے نمازہ بھی نبی دے نال پڑھیاں انہاں تے روزے بھی نبی دے نال رکھے انہاں تے حج بھی نبی دے نال انہاں صدقہ خیرات بھی نبی دے نال دیتا پر پھر بھی عاجزی ویکھ کوئی دعویٰ نہیں نوجوانوں فقیری ویکھے آجے آتے نہ سونے آؤ نہ نمازہ تے مانے نہ روزے تے مانے نہ حج تے زکاة تے اتے مانے میرے نبی نے فرمایا پر کتے اتے مانے عرض کی تھی کملی والے آؤ اللہ تے او دے رسول تے مانے فرمایا میں اللہ تے او دے رسول نہ محبت کرنا ہائے اللہ تے او دے رسول دے نالے محبت کرنا جدو اینی گل کی تھی نہ محبت کرنا تے میرے نبی کی فرما دیں توجہ ہے نہیں بولے ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ انجلی ڈٹ کے بولو سبحان اللہ تیری تے میری محبت نو آقا جان دینے مینوں ویسے بڑا لطف آ رہا تو انہوں نہیں آ رہا آقا جان دینے آقا جان دینے دل دے اندر کی ہے دماغ دے میں چکی ہے جو سوچنے جیسی محبت ہے جیسا پیار ہے میرے نبی آقا جان دینے آقا جان سونا میرے نبی دا فرمان میرے نبی نے فرمایا حضور فرما دینے یاد رکھیں آجے میرے نبی نے فرمایا کدے تے مانی عرض کی تھی کملی والے میں اللہ دیو دے رسول دے نال محبت کرنا میرے نبی نے فرمایا جڑا جدے نال محبت کر داوے کل قیامت دیار او دے نال ہی اٹھایا جائے گا او دے نال ہی گوے گا جڑا جدے نال محبت کر داوے صحابہ کہندے نے جدو نبی نے انی گل کی تھی اسی مسکرا پہ کیونکہ ساڈی تے محبت آمینہ دے نال سانو تے محبت ہی اللہ دے نال اللہ دے رسول دے نال ایمانداری دے نال دسے آجے میرے نبی نے فرمایا او جدے نال پیار ہوے گا جدے نال محبت ہوئے گی کل قیامت دیاڑے او دے نال ہی ہوے گا پر یاد رکھے آجے ساڈی محبت داتا
مولا علی حجویری دے بنا خواجہ اجمیری دے بینال خواجہ اجمیری دے بینال داتا علی حجویری دے بینال پیر مہر علی شاہ صاحب دے نال بھی ہے سادی محبت پیر سیاں دے نال بھی ہے وہ کسے نے داتا علی حجویری دے نال کھونا میں کسے نے پیر مہر علی شاہ دے نال کسے نے اعلی حضرت دے نال کسے نے یاد رکھیاں دے پیر سیاں دے نال سارے نے صدیق اکبر نال ہونا میں سارے نے عمر فاروق دے نال سارے نے عثمان غنی دے نال سارے نے مولا علی دے نال سارے نے محمد دے نال یا رسول اللہ. اچھا اگلی گل سنو. حضور فرماتے ہیں ایک بندہ گھروں نکلیا اے رستے جا رہا ہے حدیث پاک ہے صحیح حدیث ہے این کر کے نکلیا تے اگوں اللہ نے فرشتے نو بھیجیا چیک کرنے واسطے. فرشتہ آندا کدھر جا رہے ہیں؟ آندا میں اے نال دے پنڈ میرا بھائی ہے میرا ایک بھائی ہے میرا میں دی زیارت واسطے جا رہا او دی زیارت واسطے جا رہا ویکھن جا رہا انہوں سنیا جے حدیث میں ذمہ دار ہوں صحیح حدیث میں او دی زیارت واسطے جا رہا. اچھا کوئی او دا تیرے تو کوئی احسان ہے تو تاں جا رہا ہے؟ انہوں نے کہا میرے اتنے او دا کوئی احسان نہیں میں صرف اللہ تے او دے رسول دی رضا دی خاطر او دے نہ محبت کرنا. تو فرشتہ بول کے کیا اندھا جے تو اللہ دی رضا واسطے او دے نہ محبت کرنا رب کہندہ میں تیرے نہ محبت کرنا. تے جی دے نہ رب عام بندے دے نال جڑا محبت کرے اللہ دی رضا واسطے او دا احساس کرے رب کہندہ میں او دے نہ محبت کرنا. تے جی دی محبت داتا علی حجویری نہ لوئے نہیں بولے یار اچھا کر کے بولو سبحان اللہ. او لوگ نے یاد رکھیا جی جنہ دین ساڑھے تک پہنچایا. اچھا حدیث پاک دے اندر آندہ ہے کہ امام بخاری نے حدیث نقل کیتا امام مسلم نے امام ترمذی نے بے شمار حدیث دی کتب ہونا دے اندر اے حدیث سے حضور فرماتے ہیں بنی اسرائیل دا ایک بندہ سی تھی انہیں سنے ایسی چھوٹے چھوٹے سا میرے بزرگاں بھی سنے علماء کلوں انہیں 99 کو بندے مار چھڑے قتل کر چھڑے. تو ایک دیاڑے اندر یار بندے مار بیٹھا پتہ نہیں بخشش ہونی ہے کہ نہیں اور یقیناً ایسا ہوتا ہے جو بندہ گناہ تے گناہ کری جا رہا ہے ایک دن ہوندہ ہے ہوئے کلمہ پڑھنے والا او دے دل چپے خیال ہونا آخر یار میں مرنا ہے پتہ نہیں میری بخشش بھی ہونی ہے کہ نہیں. او دے دل اندر خیال آیا پتہ نہیں میں بخشیا جانا کہ نہیں. قریبی ایک پادری سی اس نے پوچھیا تو انہیں کہا جی گالے بھی میری بخشش ہے میں انہیں بندے مارے نے. انہوں نے کہا کوئی بخشش نہیں ہے ایک بندہ قتل کر دو انسانیت دا قتل ہے لہذا کوئی بخشش نہیں. انہیں اس نے بھی قتل کر دیتا 100 پورا کیتا. ان نبی پاک صحابہ نو گل سنان دے پے نے اگے گئے کہ ایک اور بندہ ملیا پوچھیا ہاں میری بخشش ہے میں اینے بندے مارے نے. انہیں کہا ہاں ہے. آکھیا کی میں آکھیا او بستی سے چلا جاؤ تھے اللہ والے بیٹھے نے انہاں دے نار رل جا انہاں دے نال جا کے رل جا انہاں دی سنگت اختیار کر جا کے اللہ اللہ پہ کرتے نا تو بھی کری جا نہیں بولو چکر کے بولو سبحان اللہ. جا کے دعا کروا او تریا رستے دندر موت آگئی جدو مر گیا نا فرشتے جنت دے بھی آگے دوزخ دے بھی آگے جنتیاں نے بھی پکڑ لیا دوزخیاں بھی پکڑ لیا وہاں دے ساڑھا ہے دوزخیاں دے ساڑھا ہے جنتیاں دے ساڑھا ہے. رولا بن گیا اللہ دی بارکت دی کیس چلا گیا سارا کیس پیش کیتا اللہ نے ویکھے ہاں بھی تو سوچ جاندہ کدھر پہ نہیں بولو اچھا کر کے بولو سبحان اللہ. جاندہ کدھر پہ آسی آکھا جی اللہ دے ولیاں دے بوے بال. اچھا اللہ نے کہا گالے بھی اس زمین پھیتا ماریا جائے گا تے جدر زیادہ قریب ہوئے گا ادھر ہو گیا. ان کتاباں دے وچ لکھے ہے کہ جدر جا رہا سی اللہ دے ولیاں دے بوے وال وہ جگہ تھوڑی جی دور سی
پینڈا لمبا سی لیکن اللہ نے زمین نو حکم دیتا سکڑ جا. کمال ہوگی یار، اچھا کر کے بولو سبحان اللہ. سکڑ جا، زمین سکڑ گئی. پیتا ماریا ادھر قریب ہو گیا اللہ دے ولیاں دے بال. اللہ نے کہا جنتی ہے، یہ جنتی ہے. مقصد یہ کہ گناہ بندیاں دے کولوں ہوندے نے، لیکن مالک بڑا کریم ہے. اگر گناہ نو گناہ سمجھ کے پھر اسی کریں گے ڈبل کبیرہ گناہ ہو جائے گا. یاد رکھیا جائے وہ دی سزا ہے، بہت سخت سزا ہے. تے اللہ دی بارگاہ دے وچوں اسی معافی منگنی چاہیے. دیکھو اللہ دے ولی دے بوے ول جا رہا سی تے جدو ادھر جا رہا سی تے رب نے آکھیا ادھر جا رہا سی لہذا جنتی ہے. نہیں بولے ڈٹ کے بولو سبحان اللہ. اگلی گار سننا، اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام ایک دیہڑے آپ نا فرماون لگے، میں دسن لگا کہ ولیاں دی شان کی ہے. آپ دا اس طرح کر کے تخت لگا ہویا ہے، ساری دنیا ہے، چرند پرند سب کچھ ہے. آپ نے کہا ہودود کتھے گیا ہے؟ ویکھیا ہودود موجود کوئی نہیں، پرندہ ہودود. یہ خبراں دیندا ہوندا سی ہودود ساریاں. تو جدو تھوڑی دیر لیٹ آیا نا تے پچھلیاں پرندیاں کہن تیری خیر نہیں ہو، تو لیٹ آیا تیری خیر ہے نہیں. اے کلاس لگی ہوندی ساڈے کو بچے لیٹ آ جاندے 100 بہانے بناندے نے. ہاں پیٹ دے اندر سر پیڑ ہو رہی، انہاں نوں سمجھ نہیں لگدی ہے اساں کہنا کی ہے، بہانے بنا رہے ہوندے نے. انہیں آکھیا کہ میں ہن کی کراں. اچھا وہ چکر لا کے آیا سی، پوچھا کتھوں آیا؟ میں نے کہا جی قریبی ملک سبا دے اندر میں ویکھ کے آیا، وہ بڑا سونا ہے پر اتھے ایک عورت حکومت پہ کرتی ہے، او دا نام بلقیس ہے، ملکہ بلقیس. او دا تخت والا عرش عظیم، بہت تگڑا او دا تخت ہے. اللہ دے نبی سلیمان دیاں گلاں سنی جا رہے ہو دو دیاں تے آپ فرماندے نے میرے کول کھلو کے تے تعریف ہودی کری جا رہے. نہیں بولے یار، اچھا بولو سبحان اللہ. آپ فرماندے نے اچھا تے چل پھر. آکھے جی او سورج دی پوجا کرتی ہے، اللہ دی عبادت نہیں کرتی. آپ نے ایک خط لکھے آکھے جل لے جاؤ میرا پیغام دے. وہ خط لے کے گیا، اتنے دے فوجی تے پھر ایک روشن دان دے بچوں وہ پار کر کے جا کے لیٹی ہوئی ہے، دے سینے دے خط رکھیا. مڑ واپس آ گیا، انہیں خط کھولیا، پڑھیا، پڑھ کے حضرت سلیمان دی ساری تحریر جدو پڑھی نا انہیں آکھیا ہے کوئی پہنچی ہوئی ہستی ہو بھی نہ تے میں نو ملا. جدو حضرت سلیمان دی شانہ انہیں سنیاں سارا کچھ، انہیں اپنا لشکر لیا. توجہ ہے؟ اللہ دے نبی سلیمان علیہ السلام جس وقت آپ نے ویکھیا ملکہ بلقیس آ رہی ہے، آپ نے سارے جنہاں نو اکٹھا کر لیا. آپ فرماندے نے بھی گل لے بے او دا جڑا تخت ہے نا او دے آمن تو پہلے پہلے میرے کول ہونا چاہیے. کون جڑا لے کے آئے گا؟ ایک جن اٹھیا، قال عفریت من الجن. آپ فرماتے ہیں کنی دیر دے وچ لے کے آئے گا؟ وہ بول کے کہنے لگا انا آتی کا بھی قبل ان تقوم من مقامک. کہنے لگا تواڈے اٹھن تو پہلے پہلے، یعنی محفل برخاست ہون تو پہلے پہلے تخت آ جائے گا. اللہ دے نبی سلیمان فرماندے نے نہیں، مینوں اس تو بھی جلدی چاہیے. پھر ویکھیا کون ہے؟ پھر اٹھیا اللہ دے نبی سلیمان دی امت دا ولی جدا نام آصف بن برخیہ ہے. آپ فرماتے ہیں کون لے کے آئے گا؟ جنہی اٹھیا بول کے کہنے لگا میں لے کے آواں گا. اللہ دے نبی سلیمان فرماتے ہیں کنی دیر دے اندر تخت لے کے آئے گا. بول کے آندہ وے تمہاری اٹھن تو پہلے پہلے تختی آ جائے گا. فرمایا نا اس تو بھی پہلے چاہیے دا میں. پھر آصف بن برخیہ اٹھ کے بول کے آندہ میں لے کے آواں گا. اللہ دا قرآن کہندہ میں اللہ دے نبی سلیمان فرما دے رہے کنی دیر دے میں چلے کے آئے گا. اور بول کے آندہ میں قرآن کہندہ قال اللذی عندہو علم من الکتاب انا آتیکا بگی قبل ان یرتد الیک طرفک. آصف بن برخیہ بول کے آندے نبی اللہ اکھیاں بند کر کے کھولے آجے تختی آجائے. اکھاں بند کر کے کھولو تخت سامنے. اینج اکھاں بند کھولیاں. کتاباں دے وچ لکھیا تخت زمین دے وچ انج باہر نکلے ہیں جی میں پانی دے چشمے نہیں پھوٹو دے اس طرح باہر نکلے ہے. توجہ اگلی گل بھی سن لو. انہیں نہ کھیا جے یار کہ جے طاقت کی نہیں دیتی ہے.
اللہ نے کنے طاقت دیتی ہے؟ ہاں نالی بھی آکھیا قال ھذا من فضل ربی، یہ ساڈے رب دا فضل تے جدوں بھی سانوں بھی کوئی طاقت دے نا تے یہی کہنا چاہیے ساڈی اپنی نہیں او دا فضل ہے. نہیں بولے اچھا کر کے بولو سبحان اللہ. یہ اللہ والے نے، اللہ والے دی بڑی شان ہے، بڑا مقام ہے. میری ملت دے نوجوانوں بڑیاں قرآنی گلاں نے. اصحاب کاف دیکھ لو، وہ 6 بندے سن تے اللہ دے نبی عیسیٰ دا کلمہ پڑھن والے تے جدوں وہ نکلے نا باہر انہوں نے پتہ سی جن نے کلمہ عیسیٰ دا پڑھیا نا یہ بادشاہ نے مار دینا. باہر نکلے تے انہاں کیا ہوئے نا تے نکلیے راتوں رات نکلے. انہاں دے پیچھے کتا لگا، جدوں کتا لگا تھوڑا جہا دور گئے انہوں نے پتہ ہے کتا ہے تے انہیں پونکنا ہے، کتے دا کام ہے پونکنا. تو نہ کہ ہووے نا انہوں اسی دتکاریے یہ چلا جائے کیونکہ ادھی وجہ تو اسی پھڑے جاواں گے. جدوں نہ کہتے تو چلا جا. انہیں اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی کہ یا اللہ مینوں زبان دے میں گل کرنا چاہنا. نہیں بولے یار اچھا کر کے بولو سبحان اللہ. رب نے کتے نوں زبان دیتی تو کتا بول کے کی آندا ہے؟ آندا میں انہاں دے وچوں نہیں جڑے ولیاں نوں پونکدے نے، جڑے ولیاں نوں پونکدے نے میں انہاں کتیاں دے وچوں کتا نہیں جڑے ولیاں نوں پونکدے نے تے جڑے پونکدے نے اودے نال تے پھر وہی چنگا. کیوں چنگا؟ میں دسنو جنتی ہے نہ ہوئے جنتی حوالہ نہ ہوئے میں ذمہ دار ہاں. اچھا میاں صاحب نے بڑا سونا رنگ پیش کیتا. آپ فرماندے نے نہ میں پونکاں تے نہ میں ٹونکاں تے نہ میں شوری مچاواں خور نسبت دی اوے پاکاں لوکاں میں بھی بخی شیاں جاواں. سنیا جے نوجواناں توجہ کریا جے کتا اللہ دے ولیاں دے نال نال قرآن دے اندر لکھیا ہویا میں ایک غار دے اندر گئے نے. کتا غار دے باہر بیٹھ گیا وقلبہم باسط ذراعیہ بالوسید. کتے نے اپنے پہلے اگے والے ہاتھ سامنے رکھ کے بچھا کے بہ گیا. نوجوانوں توجہ کریا جے کتاباں دے وچ لکھیا میں کتنی دیر رہنا. اللہ نے نیند تاری کر چھڈی. اوے اللہ دے ولی سو گئے کنی دیر ستے نے؟ 1 دن 2 دن 1 مہینہ 2 مہینے 1 سال 2 سال 100 سال نہیں 200 سال نہیں 300 سال نہیں کتاباں دے وچ لکھیا میں 309 سال غار دے اندر ستے نے. 6 مہینے تو بعد فرشتے آندے نے آن کے انہاں دی کروٹ بدل دینے انہاں دے پاسے بدل دینے. نوجوانوں چاہدیاں جڑا باہر کتا وے اس کتے دی بھی کروٹ بدل دینے، کتے دی بھی کروٹ بدل دینے. توجہ کریں کتا ولیاں دے نال لگیا کتے دی بھی کروٹ بدلی جا رہی ہے. نوجوانوں جدو جا کے آئی اکھیاں کھلیاں کتاباں دے وچ لکھیا وے انہاں ایک دوجے نوں ویکھ کے آکھیا کنی دیر ہو گئی ہے. کسے نے آکھیا 1 دن، کسے نے آکھیا آدھا دن. انہاں ایک بندے نوں سودا لین واسطے بازار بھیجیا. جدو بازار سودا لین گیا نوجوانے انہاں درہم تے دینار اس وقت دے پیسے ویکھے. وہ لوکاں نے آکھیا نا نا اے لگنے کوئی نہیں، اتے بڑے پرانے پیسے نے، صدیاں گزر گئیاں نے. انہاں سودا نہیں دیتا واپس آیا میں. انہیں آکھیا میں جنوں بھی ویکھیا میں بندے بدل گئے نے، زمانہ بدل گیا وے، بازار بدل گئے نے، پیسہ درہم دینار سارا کچھ تبدیل ہو گیا وے. سانو 100 سال گزر گئے نے سانو پتہ نہیں لگا. کتاباں میں لکھیا میں 300 سال تو بعد انہاں دے کپڑے بھی انجے، انہاں دے کپڑے بھی انجے نے، انہاں دے کپڑے بھی انجے نے. کپڑے انہوں مٹی نے کھادا کوئی نہیں.
ایمانداری دے نال دسیا جے او جڑے 300 سال ستے رہن انہاں دے کپڑے میلے نہیں کھندے تے جنہ محمد دی غلامی کیتی کھوے انہاں دا کفن کیویں میلا محمد دی امت دی بڑی شان ہے، بڑا مقام ہے۔ میری دعا ہے کہ اللہ کریم سانو اللہ والے دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے، اور سانو با ادب رکھے، بے ادب نہ رکھے۔ یاد رکھا جی اگر بندہ بے ادب ہو جائے تو سب کچھ ضائع۔ اونچی آواز ہوئی زندگی کا سرمایہ گیا۔ اللہ کریم دی بارگاہ دن دعائے خالق کہنا سانو سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔